میں، رکو، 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 رکو۔ ایہہ کاغذ وکھاؤ۔ کاہدے کاغذ جی؟ کاغذ دیو نا۔ کس چیز دے کاغذ؟ نہ ساڈے کول گڈی اے، نہ موٹر سائیکل اے۔ دیکھو، نہ میں تہاڈے کول گڈی دے کاغذ منگ رہیا، نہ میں موٹر سائیکل دے کاغذ منگ رہیا، میں کاغذ ایہناں دے منگ رہیا۔ میں پٹاکے مارنا؟ نہیں نہیں، پٹاکے توں مراد ایہہ نہیں کہ تہاڈے ورگی چیز دا کوئی لائسنس ہونا چاہیدا۔ تسی روڈ تے چڑھے کیویں او؟ مطلب ایہناں دا کی مسئلہ اے؟ محترمہ دیکھو، ایہناں دے چہرے تے کس قدر ہنیرا اے۔ ہاں جی۔ ایدھروں کوئی گڈی آندی، کوئی ٹرالا آندا، ایہدے چ وج جے، ایہہ دھماکہ ہو جے، مطلب ایہہ پاڑ جان، ایہہ چل جان، کون ذمہ دار؟ میں تہاڈے نال تمیز نال گل کر رہیا۔ ایہہ تسی آپس چ ہے کون او آپس چ؟ میری گرل فرینڈ ہے۔ نہیں، میرا مطلب کہ تسی کون او آپس چ؟ یہ میرے وہ ہیں۔ وہ ہیں؟ ہاں جی۔ کی مطلب، تسی ذہنی طور تے ٹھیک او؟ جی الحمدللہ، میں ٹھیک ہاں۔ نہیں، میرے کہن دا مطلب کہ تسی، تہاڈے وہ توں مراد؟ یہ میرے گھر دے بوہے اگے اسیں بہہ کے آؤن ڈئے آں۔ یہ میرے لور ہیں۔ ایہہ تہاڈے لور؟ ہاں جی۔ ایہناں نوں تسی پیار کردے او؟ جی، پیار کرتی ہوں۔ ایہہ تہاڈے لور نیں؟ ہاں جی، ایہہ میرے ٹام کروز نیں۔ ہاں جی۔ ایہہ ٹام کروز نہیں، ایہہ ڈوم کروز اے۔ تسی غور نہیں کیتا، ایہہ اپنا ٹام برود اے۔ تسی کس موت نال پھر رہے او؟ سر، تہانوں پتہ نہیں، جیہو جیہا پیار میں ایہناں نال کیتا اے نا، اوہو جیہا پیار تے سوہنی مہیوال نے وی نہیں کیتا ہونا، اوہو جیہا پیار تے ہیر رانجھے نے وی نہیں کیتا ہونا، اوہو جیہا پیار تے لیلیٰ مجنوں نے وی نہیں کیتا ہونا۔ تہاڈا پیار ایہہ کس طرح ہویا؟ کی سچویشن کی بنی اے؟ ایہہ کس طرح تہاڈی دوواں دی آپس چ محبت ہو گئی؟ سر، ایہہ بڑی لمی داستان اے۔ تے میں ایہناں نوں لمے پا کے سن لینا۔ اوہ لمے پا کے بھاجی کاہدے؟ میرا کہن دا مطلب اے، بڑی دلچسپ داستان اے سر۔ نہیں، مطلب داستان سناؤ تسی، کس طرح؟ سر، اوہ پتہ کی ہویا؟ اک دن نا میرے گھر آئے نیں، ساڈے گھر دا نا گٹر خراب سی۔ اچھا جی۔ ایہناں نے گٹر کڈھیا تے انج کر کے میرا دل وی کڈھ کے لے گئے۔ تسی فیصلہ کر لیا کہ تسی ایہناں نال پیار کرو گے؟ ہاں جی، گٹر کڈھیا، کوئی ایویں گل اے؟ محترمہ، میں تہانوں تے کچھ نہیں کہہ سکدا۔ جی۔ اللہ تہاڈا نصیب چنگا کرے۔ آمین۔ تے چالان کرو تسی۔ تسی کی سمجھدے او پیاریو، میں وی پیار کرنا واں تے اوہ وی پیار کردی اے آپس دے وچ۔ ہاں جی، میں سریاں کھواؤنا لیا کے، سریاں۔ ہاں جی۔ سری مطلب تہانوں پسند اے سری؟ ہاں جی، سری مینوں بہت پسند اے، کچھ ہور لیا کے وی نہیں دیندے۔ تسی ہور گوشت کیوں نہیں لیا کے دیندے، صرف سری کیوں کھواندے او؟ سٹدے ای سریاں نیں، میں کی کراں وے؟ سر، تسی کی سمجھدے او کہ ایہہ میرے نال ایویں پیار کرن لگ پئے نیں؟ ایہناں پیار کیتا میرے نال تے میں وی، میرے نال پیار کیتا، میں دل دے دتا ایہنے مینوں اپنا۔ میں ایہناں دے پچھے بڑیاں قربانیاں دتیاں نیں۔ یار، تینوں کوئی اپنے ہتھ نال سودا نہیں دیندا، اوہنے تینوں دل دے دتا۔ اوہ تسی تینوں کوئی راہ نہیں دیندا، تینوں اوہنے دل دے دتا اے۔ اوہ توں فروٹ لویں، تینوں نال کوئی شاپر نہیں دیندا، اوہنے دل دے دتا اے۔ اوہ توں چپل لویں، تینوں نال کوئی ودھرا نہیں دیندا، اوہنے تینوں دل دتا اے۔ اوہ توں دہی بھلے لویں، نال تینوں کوئی بھلا نہیں دیندا، اوہنے تینوں دل دے دتا اے۔ اوہ توں رش پھردا ویں، تینوں کوئی انگل نہیں پھڑاندا، اوہنے تینوں دل دے دتا اے۔ سر، کی ہو گیا تہانوں؟ کنی دیر دے ایٹیٹیوڈ چ رہے نیں اپنے۔ میرا خیال ایہہ وی سارجنٹ نا ہلیا، ایہنوں پتہ نہیں گا وی۔ ایہہ دھپ دے وچ کھلو کھلو کے نا ایہدا دماغ پاگل ہویا اے۔ ایہناں نے میرا پیار ایکسیپٹ ای نہیں کیتا۔ میری پنکچوئلٹی تے دیکھ توں۔ پنکچوئلٹی تے دیکھ لئی۔ ایہہ کدی کسے اچے ہوٹل چ وی کھانا شانا کھوایا اوہنوں؟ اچے ہوٹل دے وچ، پی سی دے وچ میں گیا میں۔ اچھا۔ میں جس کر کے میں جس گیا واں، ہاں۔ تے پی سی والے میرے مگر مگر۔ اوہ کیوں؟ میں اگے اگے تے اوہ مگر مگر۔ وجہ؟ اوہناں دی میں شے چک کے نٹھ گیا سی۔ نہیں جی، جھوٹ بول رہے نیں، پی سی اسیں گئے ساں، پر ایہناں دی وجہ توں اوہناں نے سانوں اندر نہیں وڑن دتا۔ تے فیر وی تسی اوہناں نوں پیار کردے؟ میں فیر وی پیار، سر، ایہہ تے مینوں لفٹ ای نہیں کراندے سن۔ شاباش۔ میں ایہناں دی خاطر بانہہ تے ناں لکھیا اے۔ چنی دے نال۔ ایہناں دا ناں لکھیا؟ ہاں جی۔ ناں لکھیا اے۔ لو جی، فیر اللہ ای حافظ جی اس کم۔ سر، میں بہت کچھ کیتا، بڑیاں قربانیاں دتیاں نیں، فیر جا کے ایہناں نے ایتکی وڈی تے فیر قربانی دینی ایہنے۔ ایہدے پچھے قربانی نہیں دئی، بلکہ ایہو جیہے بندے تے قربانی دی کوئی کھل نہیں دیندا، توں قربانی دیندی رہی نا۔ یار جا یار، توں ایہہ گل کرنی، توں سانوں دوواں نوں پسند نہیں۔ تسی ہن دعا کرو، اسی فیملی پلاننگ کر رہے آں، تسی سانوں ایتھے راہ چ روک کے وکھریاں گلاں پچھ رہے او۔ اچھا جی، ہسدے رہو۔ کون ہے، کون؟ سارجنٹ باقی؟ جی، میں باقی سارجنٹ ہاں، لیکن میرا خیال ہے ایہہ تہاڈے دوواں جوڑے توں بعد میں سارجنٹ نہیں رہاں گا۔ کڑی تیرے نال لو کردی اے، ہاں جی۔ عشق کردی اے۔ ہاں جی۔ تیرا بابا کوئی تگڑا اے، تیرا کوئی مرشد کامل اے، تے تیرے کول کوئی بابے دا تعویذ اے تے مینوں دے، میں ایتھے چوک چ کھلو کھلو کے پاوا ہو گیا، میں اج تک اپنا گھر نہیں وسا سکیا۔ ہے ای کوئی بابے دا پتہ؟ اوہ بابے دا پتہ نہیں، اس طرح چہرہ ای مانت ہوندی اے۔ ایہناں دے چہرے تے نور ای اینا اے۔ ہاں جی۔ میں تے جیہڑے بازار تھاں لنگھ جاواں، گلیاں بازار بند ہو جاندے نیں۔ بھا جی، اگر ایہہ نور اے تے میں تاں بہت دور جے۔ جاؤ جی، آباد رہو۔ چلو جی۔ Thank you. اگوں تاں میرے پیو دی توبہ جے میں کسے نوں روکاں۔ فیر کی سی؟